لیکن تھوڑا ٹچ دینا چاہنا میری طرف ویکھیا جے امام کائنات دے سینے تیرا بدا قرآن تیجی مرتبہ حضرت یوسف دے بھائی حضرات پیسے لے کے غلہ لین آئے بنیامین نو چھڑان آئے گل قرآن دی جے گل قرآن دی جدوں مصر آئے نے حضرت یوسف علیہ السلام کو آ کے آندے کی نے اے پرا مارن والے ظلم کرنے والے زیادتیاں کرنے والے یوسف علیہ السلام دے سامنے آئے حضرت یوسف نے پہچان لیا اس نے سلوک کیتا پہلا 2 دفعہ غلہ دیتا ہے انہاں نو محسوس نہیں ہون دیتا خدمتاں کر دے رہے جدو تیجی واری آئے قرآن آندہ ہے فَلَمَّا دَخَلُوا عَلَيْهِ قَالُوا يَا أَيُّهَا الْعَزِيزُ مَسَّنَا وَأَهْلَنَا الضُّرُّ وَجِئْنَا بِبِضَاعَةٍ مُزْجَاةٍ فَأَوْفِ لَنَا الْكَيْلَ وَتَصَدَّقْ عَلَيْنَا إِنَّ اللَّهَ يَجْزِي الْمُتَصَدِّقِينَ اے تیجی واری بھائی آئے آکے آندے نے عزیز مصر اے مصر دے بادشاہ وا اساں تیرے کو لائے اے پونجی لے کے آئے تھوڑا کو غلہ لے کے آئے نہ ہون دے برابر پونجی اے پیسے لے پیسے لے کے سانو اناج دے دے غلہ دے دے تے نالے آندے کی نے آندے نے بادشاہ پیسے تھوڑے نے پونجی تھوڑی آئے گی گل سنیا جو سمندری والے ہو میری طرف دیکھو گل خدا دی قسم قرآن نے اخیر کی دیئے آندے نے بادشاہ تھوڑے پیسے نے تھوڑے پیسے نال پونجی نال یقیناً غلہ بھی تھوڑا آئے گا اسی ماڑے غریب ساڑھا ابو بڑا دکھی ہے ساڑھے بیوی بچے بڑے بھکے قبیلہ خاندان والے بھوک نال ترس دے پے نے تڑپ دے پے غلہ کوئی نہیں اناج کوئی نہیں اے پیسے لے کے غلہ دے دیتے اگلی گل جیڑی میرے خدا دی قسم قرآن نے میرے کلیجے نو ہلا دیتا ہے جنہیں میں نو تڑپایا او گل بھی سنو یہ سارے پران دے نے اے مصر دیا ساوا تھوڑے پیسے نال تھوڑی جو پونجی آنی ہے انج کر نالے پونجی لے کے پیسے لے کے غلہ بھی دے دے ایک گل اور بھی سن لے آندے نے واتا صدق علینا اے مصر دیا بادشاہاں ساڑھے تے کچھ صدقہ خیرات بھی کر دے ساڑھے تے کچھ صدقہ خیرات بھی کر سمندری والے ہو اے او بھائی نے جڑے اپنے آپنوں کیا کر دے بہادر بڑی مضبوط طاقتور جماعت ہے اسی بڑے بہادر تے مارن والے ظلم کرنے والے آج یوسف دے سامنے کئی جاندے نے واتا صدق علینا آندے نے بادشاہوا کچھ غلہ اناج بھی دے دے اے پیسے للے تے کچھ ساڑھے تے صدقہ بھی کر سانو صدقہ لگ دائے اسی ماڑے ہیں غریب کوئی سانو صدقہ بھی دے دے مان نہ کریا کرو کمائیاں تے مان نہ کریا کرو دولتاں تے خدا دی قسم پتہ نہیں کس وقت اے دن بدل جان پتہ نہیں کیڑا وقت آ جائے کہ بندہ چودریوں منگن والا بن جاوے حضرات دن بدلن لگے ہیں دیر نہیں لگ دی مولانا بڑی پیاری گل سمجھا گئے نے ادھر میری طرف دیکھو مولانا فرمایا کر دے لوگوں دن بدلتے رہندے نے دنانو ایام نو بدلن والا اللہ ذوالجلال ماڑے چنگے دن ہوندے رہندے نے ہر حال اندر اللہ پاک دا شکر ادا کریا کرو اور جیم جدوں سے ماندے پیٹ اندر گل اخیر میری طرف دیکھو جیم جدوں سے ماندے پیٹ اندر دس گا کون سی اٹھے رزق پہنچان والا دس گا کون سی اٹھے رزق پہنچان والا اج ہوئے جوان تے آکھنائے اج ہوئے جوان تے آکھنائے
نائے میں وہاں بہادر بڑا کمان والا نہ کرمان ڈر رحمان تھی نہ کرمان رحمان تھی رہ ڈردا مت آ جائے وقت منگ کھان والا نہ کرمان رحمان تھی رہ ڈردا مت آ جائے وقت منگ کھان والا اے چودھری کلوان والے اے ظلم زیادتی کرنے والے ایک وقت آیا ہے پراد کول منگ دے پہ واتا صدق علینا بادشاہوا ساڑھے تے صدقہ بھی کر دے خدا دی قسم حضرت یوسف نبی نے بدلہ نہیں لیا جدو پراوا دی ایک پریشانی اے دکھڑا سنیے فرمائی اللہ ہن مینوں اجازت دے دے میرے صبر دے بند ٹوٹ چلے نے میرے کو نہیں ہو رہا جاندا اللہ پاک فرماندے نے اجازت راز کھول دے حضرت یوسف آندے نے ہوئے آن والے ویرو مینوں دسو قال هل علمتم ما فعلتم بيوسف وأخيه إذا أنتم جاہلون یوسف نال کی کیتا کچھ جان دے پہچان دے چیتا ہے جے یوسف نال تسان کی کیتا حضرات آپس اندر بیندے پہنے بھی انہوں کی میں پتا پرانیاں گلہ ایک بول کے اندہ ویرو اسے بادشاہ دا چہرہ غور نل ویکھو اندہ متھا ساڑھے ابے یعقوب نال ملدہ جلدہ ہے اندہ نک ویکھو اندے ہونٹ ویکھو اندنے نو پچھو کتے ساڑھا پرا اے یوسف تے نہیں ہو سارے بول کے اندے نے کالو اِنَّكَ لَأَنْتَ یوسف اور مصر دیا بادشاہوا ساڑھے بچپن دا بچھڑیا پر آکتے تو یوسف دے نہیں ہو حضرت یوسف بول کے اندے نے کالا انا یوسف وہذا اخی میں توڑا پرا یوسف ہاں اے میرا پرا بنی امین ہونے انہاں نو پتہ لگ گیا اے یوسف جنہوں ماریا کٹیا کھو اندر سٹیا تے جلدی نال ہاتھ بن کے اندے نے کالو تاللہ لقد آثرک اللہ علینا وَإِن كُنَّا لَخَاطِعِينَ اے یوسف اللہ دی قسم رب نے تینوں ساڑھے نالوں برتری دیتی ہے مقام دیتا ہے ایک گل بھی سچے ایسا غلطی کی دیئے یار غلطی ہو گئی ساڑھے نال ہن کی کرے گا مقدمہ کرے گا جیلے پیجیں گا یا درے کوڑے مروائیں گا یا قتل کریں گا کی کریں گا غلطی ہو گئی حضرت یوسف آندے نے ویرو پرا پراواتے ظلم نہیں کرتے ویر ویرانو مار دے نہیں ویر ویرانو ذلیل نہیں کریا کرتے ویر ویران تے ظلم نہیں کرتے ویر ویران تے مقدمے نہیں کرتے پراوانو پریاں پنچایتاں دے اندر رسوار نہیں کرتے حضرت آدم دے بیٹے نے حبیل نے قبیل نو جدو قتل کیتا تے جڑا قتل ہون والا رو کے اندہ ویرا جے تو قتل کرنا چاہنا ہے خدا دی قسم میں اگو ہاتھ بھی نہیں چکاں گا کیوں تو میرا پرا ہے میں ہاتھ بھی نہیں چکاں گا اے جے صلہ رحمی اے جے رشتیاں دی پہچان اور میاں رشتیاں دی پہچان کرو حضرت یوسف آندے نے پراوانو ذلیل نہیں کر دے پراوانو رسوا نہیں کر دے ویرو قال لا تسریب علیکم قال لا تسریب علیکم اليوم یغفر اللہ لکم وہو ارحم الراحمین رب دا قرآن آندہ یوسف آندے نے ویرو میں پہچاننا ہوا پراواں دی کی قدر ہے اے ویرو پریشان نہ ہو آج دے دن کوئی توڑے تے بدلہ انتقام نہیں میں معاف کیتا اللہ کرے میرا رب بھی تو انو معاف کر دے وے میرا رب بھی تو انو معاف کر دے وے